کیتا کرو یا علی بیٹا جھڑ گیا نے چاہ گنو فرمایا تسا کیا سمجھ دیو میں پتر سمجھ کے چاہتا تو آپ کو حسین جھڑدا نظر آندا ہے میں کو دین جھڑدا نظر آندا ہے میں جھڑدا دین چاہتا حسین دین ہے دین حسین ہے اگر دین کو غور نال دیکھ سے تا وچو حسین نظر آسیا جے حسین کو غور نال دیکھ سے تا سارا دین نظر آسیا حسین دین کل جدا نہیں دین حسین کل جدا نہیں جی میں علی کل دا کل ایمان ہے میں حسین کل دا کل دین ہے جو حسین دو ٹور پائیں تا دین دو ٹور پائیں جو دین دو ٹور پائیں تا میں سمجھ حسین دو ٹور پائیں نوجوانہ تو کیا سمجھ دے وے جدہ حی علی الصلاۃ دی آواز آن دیئے این نہ سوچا کر کے میں مسجد دو پیا ٹر دا جدہ نماز دو ٹر دا پائیں این میں سمجھ تو حسین دی حل من ناصر تے لبیک پیا آہدا ہے دین دو ٹرنا حسین دو ٹرنا کیوں جو حسین دین ہے تے دین حسین ہے جڑے چپ بیٹھے وے تھوڑا یہ عقیدہ کوئی نہیں حسین دین ہے تے دین حسین ہے حسین دین دین حسین غور نال دین کو دیکھ حسین نظر آسی جو غور نال حسین تو دیکھ سے تصور اللہ دا دین نظر آسی حسین قرآن ہے تے قرآن حسین ہے کیڑا فرق ہے دنیا جہان دا ہر کاری قرآن اس وقت تک پڑھ سکتے ہیں جب تک سر تن نال ہوئے کائنات دا ہکو کاری اکبر دا بابا دھڑ ہے کربلا سر نو کے نیزت پڑھدا میں دے قرآن دسیں دا میں دے نانے دی امت کو میں دا سر تن نال جدا تا کر سکتے وے حسین قرآن نال جدا نہ کر سکتے کائنات دی کیڑی طاقت ہے جڑی حسین کو قرآن کل جدا کر دکھا دے جدہ حسین قرآن قرآن حسین دین حسین حسین دین ود کدا دین تے حسین کو جدا نہ کر کدا ازاداری تے دین کو جدا نہ کر انجناک کہ ازاداری علیحدہ شے ہے اور دین علیحدہ شے ہے ازاداری بھی سادہ دین دین جی میں آزان تے نماز سادہ دین ہے ازاداری بھی دین ہے وہ ہکے درخت دیاں شاخیں چاہے ازاداری ہے یا نماز ہے ہک درخت دیاں شاخیں منبع حسین ہے تبھی تک گھبراتا نہیں گیا مومنین اسا شبیہ دا احترام کریں دے ہیں نا کریں دے ہیں نا آزان کوئی کہہ دی آزان دی شبیہ چا سمجھا کر آزان مسائب نہیں مومنین سجدہ مسائب نہیں سجدے تو وڈا مسائب تائیں قوم کو مل لئی کوئی آپ دسا اکوی مہ رمضان انوی دی فجر دا سجدہ 75 ڈیہ دے بطول دے سجدے مظلوم دا بھج دے گھوڑے تو لہمنا تے گرم زمین تے سجدہ وات بھین دا سجدہ یہری دی رات وات زندان دے وچ علی دیاں دھیاں دے سجدے یہ سجدے مسائب ہیں آزان ہے نا مسائب کیڑا وڈا مسائب ہے جڑا اکبر دی ماں دی بند کرو قرآن سن کے نا میرے بچڑے دی آخری اذان وہ تیرے پتران دی عزدیہ دراز ہو میں تا دم میں جرا میری قوم دا جوان ہے جن سینے دے وچ اللہ نے قبر حسین رکھی ہے او جدے دل وچ کربلا ہے جڑا آزان آوے ہا تو فقط نماز نہ گیا کر روئی پیا کرتے ٹری پیا کرتے اپنے آپ نال علیحدہ گیا کرتے آقا کر ایجا آزان ہے جڑی علی اکبر دیتی ہے ہجوہ دے نال تا تیری نماز نہیں راونا میراج بن ونجنی مومنین کرام ساڑی غلطی ہے ساڑی غلطی میں منے دا اسا اہل ممبر دی غلطی ہے اسا تھوا کو اوے رہنمائی نہیں دے سنگے جی میں دے من دا حق آئی میری قوم دے جمانہ دا کوئی قصور نہیں اسا انہاں کلو مشکل ترین کام گھدے انہاں انکار نہیں کیتا چل دیاں گولیاں دے وچ اسا ہاتھ وچ علم دیتے تے سا کہ گزرنے انہاں زندگی دی پرواہ نہیں کیتی ذکر حسین دے نال اگر فکر حسین دتی ویندی کیڑا مشکل ہے سجدہ اساں فقط عبادت کو جنت دا لالچ تک محدود رکھے کہ عبادت کرے سے تے جنت ویسے عبادت کرے سے تے جنت ویسے یہ ساری غلط فہمی ہے اساں غلط غیر کیتے عبادت لالچ نہیں اللہ نے جنت بنائی ہی حسین دے منن والا واسطے ہے کس صحیح تمام تھی گیا اللہ نے جنت بنائی ہی حسینیاں واسطے ہے
آپ دسا جے کو بچپن چ نانا آکھے تو جنتی نئے حسین تو جوانان جنت دا سردار ہیں ایویں ہے او حسین کو تو اون ویلے نانے آکھے تو جوانان جنت دا سردار ہیں جڑا حسین تے نمازاں واجب ہی کوئی نہ اس ویلے حسین جوانان جنت دا سردار ہے جیڑا جوانان جنت دا سردار ہے اور حسین او سردار ہے آدم کل گھن کے عیسیٰ تک نبی جے دی ریت جبہ میں نے اے جیں سردار کو حسین اہدے ہن یہ میں ہے سارے نبیاں ہونے جنتی جیڑا سردار ہے جوانان جنت دا وہ کو کیا ضرورت ہے اکبر جیاں بچڑا ہتھا نال میدان جنگ چ بھیجے میں میدان جنگ نہ آکھاں ہتھا نال موت دو بھیجے وہ کو کیا ضرورت ہے ام البنین دا بچڑا ہتھا نال موت دو بھیجے ہر عبادت دا مطلب لالچ تے جنت دی چوکھٹ نہیں تساں اساں حکم مننا ہے تساں اساں اطاعت کرنی ہے اساں اس گلو سجدہ دیونا ہے جو کربلا تو بعد حسین دا بچڑا تونی زخمی ہا سجدہ دین رہا میں چلنے زین العابدین دے رستے تھے بھا میں جو پتران دیاں لاشاں ہن نو بھیراواں دیاں لاشاں دے وچ کھڑے حسین تے پڑھ دا پہ نماز حسین پڑھیے میں پڑھ سا علی پڑھیے میں پڑھ سا اساں تا چلنے علی تے علی دے بچڑا دے پچھو کھڑ گئے ہیں جنت جہنم دیاں ٹکٹاں ونڈان تے کھڑ گئے ہیں چوکھڑ تک پہنچاونا مطمئن تھی ون اللہ جنت اللہ اون دے تے جہنم واجب کیتی ہے تے جنت حرام کیتی ہے جن دے دل چ 14 دے بارے بغض ہے جنت بنی ہی علی آلہ واسطے ہے تو جنت جہنم دی ٹینشن چو نکل کے اطاعت کر ای گھرانے دی چل جوانا انہ دی سیرت دے اتے اور سمجھ 14 دا مزاج بطول کو کیڑی جنت دی ضرورت ہے جڑی زخمی پہلو نال دھیاں بازو چو پکڑ کے مسلح تک گھن میں دیا کو کیڑی ضرورت ہے جنت دی جڑا اون مٹی چ تیمم بیٹھا کریں دے جندے چ اکبر دے سینے دا خون آ وہ جس مٹی چ رباب دے بچڑے دا چھوٹا جیا تھوڑا جیا گلے دا خون رلا ہویا نوجوانا چلا اپنے غم چ کڈا نہ رو ان لفظاں تے لوگ پریشان تھیندے تو سا رو پے وی تھوڑی ہنجوں آ پئین اے تعلق حسین نال اے تعلق کربلا نال ان لفظاں تے میں ڈٹھے لوگ پریشان تھی میں دن چہرہ